کوئی نہیں ویندا کہ کشمیر دے اندر ماواں لٹ گئیاں، کشمیر دے اندر جوان بچیاں لٹ گئیاں، اور کشمیر دے اندر جوان پتر ماں دے سامنے انہاں دیاں گردناں لا دتیاں گئیاں، اور کوئی نہیں ویندا کشمیر دے اندر جناب والا ایک ایک جوان مسلمان لڑکی نال کنے کنے بے غیرت قسم دے جناب فوجی اے جناب ہندو فوجی انہاں نال کنا زنا تے زیادتیاں کردے نے، اے کوئی نہیں ویندا، اور جنہاں دیاں عزتاں محفوظ کوئی نہیں انہاں واسطے آواز بلند کرنا بھی اسی جناب موقع ہوندا 5 فروری دا تے نکلنے جناب یوم یکجہتی ہے، بس جناب اظہار کر پور کہندے اپنے اپنے گھراں دے اندر چلے جانے ادھر 70-75 سالاں تو او کشمیری جناب ظلم برداشت کردے نے پے، او کشمیری ستم برداشت کردے نے پے، دھیان کریا جے اور مزہ تے اس گل دے اندر اللہ پاک نے طاقت دتی ہے، میرے رحمان نے ہمت دتی ہے تے بندہ مظلوم دی مدد کرے، اسلام نے بھی تے وہی حکم دیتا ہے نا۔ آؤ میں تو نبی پاک دی ایک حدیث سنانی چاہنا، میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی پاک نے فرمایا، حضور فرماتے نے فرمایا او میرے صحابیوں میرے پروانیوں، فرمایا اپنے مسلمان بھائیاں دی مدد کریا کرو، اپنا مسلمان بھائی اگر ظالم ہوئے تے تاں بھی مدد کریا کرو، اگر مظلوم ہوئے تے تاں بھی مدد کریا کرو، تے میرے نبی پاک کے صحابہ فرماتے نے سونیا مظلوم بندے دی مدد اسی کریے، اے تے سمجھ چے گل لاؤندی ہے، پر جڑا ظالم ہے ظلم پہ کردا ہے او دی کیویں مدد کریے، فرمایا میرے دیوانے ہو او دی مدد اس طرح ہے اونوں ظلم تو روک کے او دی مدد کریا کرو، او دے ظلم دی اندر رکاوٹ بن کے او دی مدد کریا کرو، اے ہوئی او دی مدد ہے۔ پر آج جناب کوئی ساڈے تے ظلم کردا پیا ستم کردا پیا سانوں کی لگے، اسی تے جناب اپنی زندگی گزاریے، ساڈے کول تے اپنے کماں چ ویل کوئی نہیں، کوئی جو مرضی کردا تے کردا رہے۔ آؤ میں تمہیں ایک اور حدیث سناواں، میرے تیرے مرشد پاک جناب محمد گج کے کہو صلی اللہ علیہ وسلم، نبی پاک نے فرمایا جڑا بندہ اپنے کسی مسلمان بھائی دی تکلیف نو دور کرتا ہے، فرمایا اگر کوئی مسلمان بھائی ہے وہ تکلیف دی اندر ہے وہ پریشانی دی اندر ہے یا جناب کی تے ظلم برداشت کرتا پیا، فرمایا جڑا بندہ اپنے مسلمان بھائی دی تکلیف نو دور کرتا ہے، فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک قیامت والے دن او دیاں تکلیفاں دور کر دے گا۔ فرمایا جڑا مسلمان بھائی دی تنگ دستی دور کرن دی کوشش کردا ہے، یعنی کہ انج کہہ لو جناب ایک بندہ ہے تے او دے کول کاروبار ہی کوئی نہیں، او بیچارہ مارا مارا لگا پھردا ہے، تنگ دستے گھر دے اندر فاقے نے، حضور فرماندے نے فرمایا جڑا بندہ او دی تنگ دستی نو دور کرن دی کوشش کردا ہے اللہ پاک او دے تے دنیا آخرت اندر آسانیاں پیدا کر دیندا ہے، اللہ پاک او دے مال و جان دے اندر برکت فرماندا ہے۔ جڑا بندہ کسے دی تنگ دستی نو دور کرن دی کوشش کردا ہے، اگلی گل سنیا جے ذرا، میرے آقا فرماندے نے فرمایا جڑا بندہ اپنے مسلمان بھائی دی کسے بھی موقع تے مدد کردا ہے اللہ پاک قدم قدم تے اس بندے دی مدد کردا جاندا ہے۔ تسی بٹھو سبحان اللہ نہ کیا کرو، دوانو کی لوڑ، فرمایا اللہ پاک قدم قدم تے اس بندے دی مدد کردا ہے جڑا اپنے مسلمان بھائی دی مدد کردا ہے۔ اگلی گل سنیا جے مسلم دی روایت ہے، فرمایا جڑا بندہ اپنے
مسلمان پائی دی پردہ پوشی کر دے او تے جناب ہے بندے پردے پا جاندے او دی عزت دا خیال کر جاندے میرے آقا فرماندے نے قیامت دیاں گھڑیاں دے اندر اللہ پاک او دے بندے پردے پا دے گا اللہ پاک او دی پردہ پوشی فرمائے گا دھیان کریا جے ذرا ایک اور تو میں حدیث سنانی چاہنا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا مسلمان اور دنیا دے جس مرضی کونے تے مسلمان ہوئے حضور فرماتے نے مسلمان ایک جسم دی طرح نے ایک بدن دی طرح نے ایک جناب والا جسم سے کسے حصے تے تکلیف ہوئے تے پورے حصے نو تکلیف محسوس ہوندی ہے اور پورے بدن نو پورے جسم تے جناب تکلیفاں محسوس ہوندیاں نے ہائے ہائے پر آج دا مسلمان پتہ نہیں کتے چلا گیا ہے کنا چکراں چے پہ گیا ہے کتے جناب کشمیر چے ظلم ہے کتے ہندوستان چے ظلم ہے کتے جناب والا برما دے اندر ظلم ہے کتے فلسطین دے اندر مسلماناں تے ظلم ہے تے مسلمان موبائلاں دی ٹچ ٹچ بس کری جاندا ہے اینو جناب والا کدیو وکسی مسلماناں تے جوان میداناں دے اندر ہتھیار پھاڑ کے میرے نبی دی محبت اگے نظر آندے سن پر اج دا نوجوان ہے میں اس نوجوان دے بارے کی لفظ بولا میرے کو لفظ تباہ ہو گیا ہے جوان ختم ہو گیا ہے جوان اے مسلمانوں دا نوجوان برباد ہو گیا ہے اگر کوئی لڑکی ہے تے تباہ ہو گئی ہے اگر کوئی لڑکا تے تباہ ہو گیا ہے اس موبائل نے پھڑ کے تے بیڑا غرق کر دیتا ہے اے جناب صرف لگا پھر جائے تے دنیا تے عشق مشوقیاں لڑان چ لگا پھر جائے ایدیاں راتاں لگ دیاں نے غیر محرم نہ کمپان اینو راتاں نو نیند نہیں پیندی جدوں تک اپنی جناب مشوق نال گل نہ کر لے اودوں تک اینو نیند نہیں پیندی اودوں تک اینو چین نہیں آوندا جدوں تک کسے گندی تے کنجری دا مجرا نہ ویکھ لے اے مسلمانوں دا نوجوان راتاں نو زنا اے نوجوان کردا ہے راتاں نو شراباں دی اڈیاں تے اے مسلماناں دا جوان جاندا ہے اے جناب پارٹیاں ہوندیاں نے تے اوتے ناچ گانا چلدا ہے اے مسلماناں دے جوان نے کدی جناب میداناں چ ہوندے سن اے کدی جہاد واسطے نکلدے سن انہاں دے ہتھاں دے اندر نیزے تے تلواراں ہویا کردیاں سن اج صرف جناب اے نوجوان تے موبائل پڑھیا کمبل چ منہ دتا ہے تے رات لنگ گئی ہے کنجر خانہ ویندیاں ویندیاں رات لنگ گئی ہے کی کردیاں پب جی گیم کھیڑدیاں اور گلاں سجیاں اور رون دی گل ہے اور ٹوپ کے مر جان دی گل ہے خدا دی قسم ہے اگلے دن تواڈے لاہور دے اندر ایک واقعہ اور میں آنا کدی جوان میداناں چ نکل کے اسلام دی محبت دے اندر غیر مسلمان نال جہاد کیتا کرتے سن اینو یہودی نے ایسا دھیان لایا ہے یہ صرف پاپ جی تے گولیاں چلاندا پھردا ہے یہ پاپ جی تے صرف کھیڑدا پھردا ہے اگلے دن تساں واقعہ سنیا ہونا تواڈے لاہور دا واقعہ ایک نوجوان ہے تے پاپ جی دا شوقین ہے ایک گیم کھیڑدا ہے اینا مگن تے مست تے اس گیم دا نشئی ہو گیا ہے اینا جناب والا مست ہو گیا ہے کہ گیم کھیڑدیاں نے اپنے گھر دے اندر بہناں تے بھائیاں نو قتل کرنا شروع کر دیتا ہے اپنی ماں نو قتل کر دیتا ہے اے تے نوجوان مسلمان دا حال ہو گیا ہے اور نوجوانوں اپنی اصل تے پہچانو اور اپنی حقیقت تے پہچانو اور جان دے ہو کدی ساڈے وڈے اور ساڈے اسلاف ہمارے بڑے میدانوں میں ہوا کرتے تھے مینوں گل یاد آندی ہے بھئی حضرت علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ اللہ میرے قائد کی قبر تے رحمت فرمائے انہوں نے فرمایا
اپنی آخری تقریر کرتے آیا فرمایا تواڈے لاہور دے چوک دے اندر فرمایا کبھی بدر تھا ہم تھوڑے تھے آگے تعداد میں زیادہ تھے لیکن ڈرے نہیں تھے ہم جناب وہ بزدل نہیں تھے اللہ نے انہوں نے فتح دی تھی آج امت مسلمہ کو طاقت نہیں ہے آج امت مسلمہ بڑی تعداد دے اندر ہے پر بزدل ہو گئی ہے پر جناب دنیا دی رنگینی دے اندر کتے اپنے مسلمان بھائیاں دی آواز بھی چاچ نال بلند نہیں کر سکتے انہاں دا ساتھ بھی نہیں دے سکتے انہاں دے نال بھی نہیں کھڑے ہو سکتے آؤ جوانوں میں تانوں دساں ایتھے تے جناب والا سینکڑے ہزاراں دی تعداد دے اندر کشمیری مسلماناں تے ظلم ہو رہا ہے انہاں نو قتل کیتا جا رہا ہے یا میں تانوں اپنے نبی پاک دی ایک مختصر دی گل سناواں میرے پیغمبر صلح حدیبیہ دا موقع ہے حضرت جناب عثمان رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر دا نوکر اور میرے پیغمبر دا خادم لاہوریا سیان کری ذرا میں حکمراناں نو بھی پیغام دینا ایک جناب والا ایسا مذاکرات کرن واسطے بیت اللہ دے لاگے گئے نے جھوٹیاں افواہاں پھیل گئیاں حضرت عثمان تے ظلم کیتا گیا ہے حضرت عثمان نو شہید کر دیتا گیا ہے تے میرے پیغمبر نے فرمایا نال 1400 دا لشکر حضور فرماتے نے اسی وعدہ کر رہے ہیں ادو تک اتھوں نہیں جاواں گے جدوں تک اپنے مسلمان بھائی دا بدلہ نہیں للاں گے کدی مسلمان اس طرح آیا کرتے سن آج جوسنیاں لے کے تے مسلمان اپنے کماں چ لگا پھردا ہے آج نوجوان ہتھاں چ چوڑیاں پا کے تے موبائل چلاتا پھردا ہے ایک خسرا بن کے کنجریاں لڑکیاں نال رنگ رنگینیاں مناتا پھردا ہے اے اج دا نوجوان ہے نوجواناں لاہور والےو اردا گرد ہون والےو آؤ میں تانوں جوان بخاواں اسلام والے جوان وکھاواں اور جنہاں دے دلاں دے اندر جذبہ شہادت سی اور جنہاں دے دلاں دے اندر جذبہ اسلام سی اور جنہاں دے دلاں دے اندر جذبہ محبت سی سونیا انہاں کیویں اپنی جوانیاں گزاریاں میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے کول ایک نوجوان آیا ہے یہ نوجوان دا نام حضرت ابو مرشد غنوی رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر کو لائے انہیں آ کے کلمہ پڑھ لے آئے مسلمان ہو گیا تے میرے آقا اج کول بیٹھے مدینے والے مصطفیٰ دے لاگے بیٹھا ہویا ہے تے میرے آقا فرماتے نے فرمایا ابو مرشد اے تے دسنا اسلام قبول کرم تو پہلے کی کام کرتا رہا ہے کس کام دے اندر مصروف رہا ہے تے ابو مرشد آندا سونیا میں اسلام قبول کرم تو پہلے چوریاں کرتا رہا ہوں میں چوریاں کرتا رہا تے میرے آقا فرماتے نے فرمایا ابو مرشد چل کوئی گل نہیں اسی بھی تیرے کو اسلام واسطے چوریاں کراواں گے اسی بھی تیرے کو یہی کام لاں گے اے حیران ہو گئے او نبی پاک کیویں کم لین گے حالانکہ اسلام دے اندر تے چوری دی سزا ہے ہائے ہائے میرے پیغمبر نے اینو چن لیا تے مظلوم مسلماناں دی مدد واسطے چن لیا مظلوم مسلماناں دی آزادی واسطے چن لیا مظلوم مسلماناں دی مدد واسطے چن لیا میرے نبی پاک فرماندے نے فرمایا سی بھی تیرے کولوں اے ہوئی کام لواں گے ادھر جناب والا حضرت ابو مرشد غنوی رضی اللہ تعالی عنہ میرے نبی پاک نے بھیجا فرمایا مرشد جا مکے دے اندر چلا جا اوتھے جناب والا ساڈے مسلمان قیدیاں نو قید بنا کے تے رکھیا گیا ہے
साडे मुसलमान भाइयां नूं कैद कीता वेखिया जो जवानो और जवानियां तबाह करन वाले हो भी ते एक जवान है ना ये मेरे पैगंबर दा नौकर है एदा भी ते किरदार चेक करो ना एदा भी ते अमाल चेक करो ना एदा भी ते जज्बे चेक करो ना एदा भी ते अफाल चेक करो ना इधर जनाबे वाला हजरत अबू मरसद रात दिया तरीकियां दे अंदर निकल गए ते अबू मरसद हो मेरे पैगंबर दा सहाबी है एदी दौड़ बड़ी तेज होया करदी सी अबू मरसद दौड़दा बड़ी तेज है इधर जनाबे वाला मक्के पहुंच गया रात दिया तरीकियां ते अबू मरसद एक बाजार चो लंघदे पिया अचानक जनाब रात दिया तरीकियां च मरसद दी मुलाकात अपनी दौरे जालियत वाली जनाब मशूका नाल हो गई है आज दे लफ्जां च गर्लफ्रेंड दा नाम ते एडा बेहूदा ते बेगैरती वाला लफ्ज एक जनाबे वाला आज जनाब बड़े शौक नाल यार नु दसदा है फला लड़की मेरी गल डुब के मर जा 14 फरवरी दा इंतजार करना पिया और सोनिया मैं ते आना और जेड़ा नौजवान किसे दी मां भैन दे नाल किसे दी बेटी भैन दे नाल ए दिन गुजारन नूं लगा फिरदा है ओनू अपनी भैन दी भी फिक्र करनी चाहिदी है और अपनी बहन की इज्जत ते हया दी दुपट्टे की फिक्र करनी चाहिए किते किसे की इज्जत ना खेलदे वेखी जवाना तेरी बहन की इज्जत नाल कोई खेड ना जाए इधर जनाबे वाला हजरत अबू मरसद की मुलाकात हो गई है एक औरत ने आवाज दी रात का टाइम है ये मरसद है जनाबे वाला हजरत अबू मरसद फरमाते हैं हाँ मैं मरसद दिया उस जनाबे वाला उस अनाक नामी औरत सी उसका नाम उन्नाक सी एक मशूका कहने लगी वे मरसद आज बड़ी देर बाद मुलाकात हुई ने बड़े लंबे अरसे बाद मुलाकात हुई है आना मरसद आज जरा को महफली फवा लवी है आज मुराद कट्ठियां गुजार लवी है आना कुछ शराब चलेगी नारे रंग रंगीनियां ते मस्तियां चलन गियां आ जा मेरा बिस्तर भी तैयार है आ जाना मेरा घर भी तैयार है आ जाना मैं भी तैयार हाँ आना रंग रंगीनियां च रात गुजार लईए वाह नौजवान मरसद मैं तेरी हयात तो सदके जावा हजरत अबू मरसद फरमाते ने उन्नाक और रंग रंगीनियां ते दिन गुजर गए क्यों गुजर गए फरमाते ने नी उन्नाक हुन मरसद ने मुहम्मद दी गुलामी नु कबूल कर लिया और मरसद मुहम्मद करीम दा नौकर बन गया और मरसद मुहम्मद करीम दा गुलाम बन गया ते मरसद काम नहीं कर सकता हाय हाय और जदों रात दी तरीकी होवे कोई वेखन वाला ना होवे ते खूबसूरत लड़की दावत देंदी होवे पई अपना आप पेश करदी होवे पई और मैं उस जवान ते अल्लाह कितना राजी हुंदा है उस मरसद ने जदों आख्या होएगा नहीं उन्नाक मैं ते हुन मुहम्मद दा नौकर बन गया हुन मैं ते इस्लाम वाला बन गया इस्लाम दे अंदर हराम उस बड़े जतन कीते और आख्या मरसद आ जा आज बड़ा जनाब मस्तियां वाली रात है मरसद ने आख्या ना ना मैं काम नहीं कर सकता उस बड़िया दावत दितियां आखिर औरत धमकियां दे आ गई आंदी है वे मरसद अगर तू मेरी गल ना मनी ते मैं रोने पा देंगी मैं तेनू फड़ा देंगी हजरत अबू मरसद फरमाते ने हुन मुहम्मद दा नौकर मैनू तेरे रोलियां दी परवाह कोई नहीं हुन मैनू किसी शय दी परवाह कोई नहीं एक जनाबे वाला इन्हें रौला पा छड़े इन्हें अबे ते सही ना जवान
جاننا ایک کیویں گناہ تو بچ دینے پہ، ایک کیویں بے حیائی تو بچ دینے پہ، ایک کیویں غلط عورت زانیہ عورت تو بچ دینے پہ رب نے مقام میں کتنا اونچا دیتا ہے۔ ایک تو جناب والا حضرت ابو مرثد نے جدو اینی گل کی تھی نا، اس عورت نے رولا پا چھڑیا ہے۔ یہ جناب مکے والے مرثد دے مگر لگ گئے اور دیکھیا جے اور جیڑا جوان پہلا تے جناب اسلام واسطے آزادی دلوان نکلے ہے اپنے مسلمان بھائیاں تو ادھر اللہ مدد کیویں کردا پیا۔ پھر جناب والا ادھر جناب اس عورت تے بے حیائی دی دعوت تو بچے ہے، اللہ مدد کیویں کیتی ہے۔ اور مرثد اگے اگے وے تے مکے والے پیچھے پیچھے نے، اسی اینو قید کر لئیے، اسی اینو قابو کر لئیے۔ ادھر جناب والا حضرت ابو مرثد دی مدد میرا رحمان کردا ہے پیا، حفاظت رحمان کردا ہے پیا۔ ادھر ابو مرثد فرماندے نے میں دوڑتے ہیں کہ گڑا ویکھیا، اس گڑے دے اندر میں چھپ کے تے بہ گیا ہاں، اے جو اتوں کو لگدا تے میں صاف نظر آوندا سا، مینوں ڈر بھی ایسی کہ مینوں ویکھ نہ لین، اور میرے رحمان نے ایسی مدد کی تھی۔ راوی بیان کر دے انہاں جناب مکے والے جو ایک بندہ اتھے گڑے تے اتنے آ کے کھڑا ہو کے تے قضائے حاجت کردا ہے پیا، پر میرے مرثد نو ویکھ نہیں سکیا۔ میں رب نے ادو انیا ہی کر دیتا ہوئے گا، رب نے پٹیاں ہی بن چھڑیاں ہون گیاں، رب نے پردے ہی پا دیتے ہون گے۔ اے حضرت ابو مرثد او میرا رحمان حفاظت کردا ہے۔ با حیا نوجواناں دی او جنہاں تے دلاں تے ایمان جہاد دا شوق نبی پاک دی محبت ہوئے، اللہ انہاں دی مدد بھی کردا ہے تے نالے انہاں دی حفاظت بھی کردا ہے۔ حدیث تے میں پہلا سنائی ہے، اور جڑا کسے مغزوات تے نکلیا مرثد اپنے بھائیاں نوں چھڑان واسطے تے جڑا اپنے بھائی دی مدد کردا ہے اللہ پاک قدم قدم تے او دی مدد کردا جاندا ہے۔ اولیاء کو سبحان اللہ قدم قدم تے او دی مدد کرتا جاندا ہے۔ دھیان کرے اج ذرا غور کرتے جایا جے۔ ادھر جناب والا حضرت ابو مرثد دوبارہ مکے اندر گئے نے، او تو جناب اپنے بھائیاں نوں چھڑایا ہے تے چھڑا کے تے مدینے آ گئے، میرے نبی پاک کو لائے تے آ گیا تے سونیا اج رات جڑ دا معاملہ ہویا ہے، اج مینوں دور جاہلیت والی او گندی عورت ملی، پر سونیا میرا ذہن ہے میں اس عورت نال نکاح کر لواں تے آسمان تو قرآن آیا، فرمایا جڑا مومن بندہ ہے اور جڑا محمد کریم دا غلام ہے او زانیہ تے مشرکہ عورت نال نکاح نہیں کر سکدا۔ ادھر جناب والا یعنی کہ شوق نجائز دا نہیں جائز دا ہے۔ اج دا نوجوان تے آندا بس لڑکی ہوے تے میں ہواں تے زنا کراں تے میں رنگ رنگینیاں تے مستیاں کراں، او سونیا تباہ ہو چلا جوان، برباد ہو چلا، اے دا کاروبار بھی تباہ ہو گیا، اے دی معیشت بھی تباہ ہو گئی، اے دا سکون بھی تباہ ہو گیا، اے دی صحت بھی برباد ہو گئی، اے دی ترقی بھی ختم ہو گئی، صرف اس کر تو کیونکہ تے دل دی اندر شوق ہے دنیا دیا جناب غیر محرم لڑکیاں بے حیائی دا شوق پیدا ہو گیا ہے۔ جس دل دے اندر شوق جہاد دا ہونا چاہیے سی، جس دل دے اندر شوق حیات محبت مصطفیٰ دا ہونا چاہیے سی، اس دل دے اندر شوق بے حیائی دا آ گیا، بے غیرتی دا آ گیا۔ راتاں نوں کلباں وچ جناب نائٹ محفل مناون دا شوق آ گیا، پھر تباہی ہو رہے۔ نوجوان میں تینوں ایک اور جوان مقامہ، اس نوجوان دا نام ہے محمد بن قاسم، اپنے اسلام دے سپر سلار محمد بن قاسم جوانی دی اندر ہے۔ ادھر جناب والا حجاج بن یوسف فقط دا جناب والا حکمران ہے، اے ہندوستان دا علاقہ ہے، ہندوستان جو بیک ایک عورت نے خط لکھیا ہے حجاج بن یوسف نو، ایک بی بی دا نام ہے نائلہ،
دے سامنے کی کس منہ نال پیش ہوواں اے مسلماناں دا ملک یار چاہیدا دے سینا اے کشمیری ماواں تے بہناں دی عزت دی حفاظت کردا انہاں دی عزت دا جناب چوکیدار تے پہرےدار بن جاندا اور ایتھے تے مسلمان دی ماں بہن دی عزت ہی میں کھول رہی آؤ میں تانوں مدینہ پاک لے چلا مدینہ پاک دے اندر ایک بازار لگدا ہے جدا نام بنو قینقاع دا بازار اس بازار دے اندر جناب ایک دن ایک مسلمانہ دی عورت اس طرح نکلی اور دیکھیا جے اپنے وڈیاں دی تاریخ چیک کریا جے ذرا مسلمانہ دی ایک عورت نکلی ہے او دے ہاتھ دے اندر کو جناب سونے دی چیز ہے اونوں بیچن واسطے نکلی ہے ایک جناب والا ایک دکان تے آ کے ایک جگہ تے آ کے اس بازار دے اندر وہ بیچن لگی ہے ایک جناب یہودی بھی نے ایک جناب غیر مسلم ہے ایک جناب لعنتی تے خنزیر قسم دے یہودی اے بھی ہے ایک یہودی بے ایمان نے اس طرح اس عورت دی چادر دے اندر اس طرح کوئی جناب چیز ایسی پھنسا دی تھی تاکہ وہ اٹھے تے او دا پردہ ختم ہو جائے او دے سر تو دوپٹہ لے جائے او دا پردہ چاک ہو جائے اس جناب یہودی نے اس خنزیر نے جناب سازش رچائی ہے وہ دی چادر نو کتے بن دیتا ہے وہ دے دوپٹے نو کتے بن دیتا ہے تاکہ اٹھے تے پردہ ختم ہو جائے وہی ہویا وہ عورت اس طرح اٹھی ہے تے پردہ ختم ہو گیا جانے جڑی پایا خاتون ہویا کر دی نا اور جڑی اسلام والی عورت ہویا کر دی اس دن مر جاندی اندروں جس دن او دا پردہ ختم ہو جاندا ہے جس دن او دے جسم دے ایک حصے تے یا اپنے سر تے کپال تے جناب والا کسے غیر معلوم دی نظر پہ جائے اور جڑی باحیا خاتون ہویا کر دی سیدہ زہرا دے نقشے قدم تے چلن والی ہویا کر دی اور جڑی جناب والا حضرت امی عائشہ دے نقشے قدم تے چلن والی عورت ہویا کر دی ہے سونیا او اندروں ختم ہو جاتی ہے جس دن جناب دے ایک بار تے بھی کسے غیر محرم دی نگاہ پہ جائے پر اج تے جناب اے مسلماناں دیاں عورتاں شادیاں دا موقع ہے ایک کنجریاں نالوں پریاں بن کے تے دوپٹے اتار کے اوتھے جناب ویٹر ہوندا پیا اوتھے مووی میکر ہوندا پیا اوتھے جناب غیر محرم ہوندا پیا اوتھے ملازم ہوندا پیا اے سچی دی ہے اے پھپی دی ہے باریک لباس بھی پایا زیورات بھی پائے سب کو دوپٹہ بھی اترے ہے تے بے حیاواں دی طرح اپنی نمائش کرتے ہوئے سوال دی اندر لگی پھرتی کوئی بھی فنکشن ہے اے جی چاچے دا پتر ہے اے جی مامے دا پتر ہے اے سارا گوانڈی ہے اے فلاں دکاندار ہے اے سبزی والا ہے اے فلانا میں اے دے تو پردہ کی کرنا ہے اے بڑا پا ڈوب کے مار جائے سی عورت جڑی یہ سمجھ دی ہے کہ میرا فلاں لگ دے اے غیر محرم ہے میں پردہ نہ بھی کروں گی پھر بھی خیر چلے وہ عورت تباہ ہو جاتی ہے برباد ہو جاتی ہے دی کوئی عبادت قبول نہیں ہے جنہیں دل دے اندر ایک گل ہوئے اسلام نے پردے دا حکم دیتا ہے ہر غیر محرم کو پردہ ہی کرنا ہے تیری اپنی مرضی نہیں چل سکتی میری مائیں تے پہنے نہ گھبرایا کر میں شادی تے جاواں گی برقع پاواں گی میں پردہ کراں گی تے مینوں آسے پاسے دیاں عورتاں تنقید کرنگیاں او رب دی نافرمانی کردیاں جھکدیاں نہیں تم مالک دی فرما برداری کردیاں شرم محسوس کرنی ہے بھئی نا اپنی عورت نو بچاؤ چوک بازار دے جناب خیر کٹے چار بازاراں دے اندر ہی لگ جاندے نے یاد رکھیا جے عورت نو اللہ پاک نے حکم دیتا ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ فرمایا اپنے گھراں دے اندر ٹکیاں رہو اے نہیں جناب چوک بازاراں دے اندر چوک فنکشناں دے اندر تے مجبوری ہوے جاؤ تے پڑھتے جے جاؤ تے پڑھتے جے آؤ محرم دے نال جاؤ نا اللہ دا بچو بے حیا
حیائی تو تے بچاؤ تے یوس نہ بن جاؤ دھیان کرے آجے ایک در جناب اس عورت دا پردہ اتر گیا ہے اس عورت نے رولا پایا اس بے ایمان نے میری عزت نو خراب کیتا ہے اس بے ایمان نے میری عزت ہاتھ پان دی کوشش کی تھی یہودی اثر لگ پیا ہے ایک تھے جناب بازار دی اندر ایک مسلمان مرد مجاہد ایک مسلمان مرد مجاہد ویندہ پیا انہیں اکی ہو کے تے اس یہودی دی گردنی اتار دیتی ہے اس یہودی دا ساری لا دیتا ہے اور نے بتایا یہودی ہو اور لانتی ہو تیرا کسے مسلمان تے گندی نظر دی پائے گا دی نظر او دی آنکھ نہیں کٹا کے پڑھتے اسی او دی جان ہی کٹ لانگے او دی گردن ہی لا دے آنگے تیرا کسے مسلمان دی عزت یاد پان دی کوشش کرے گا تیرا کسے مسلمان عورت دی عزت نو خراب کرم دی کوشش کرے گا اس نے او دی گردن ہی اڑا دیتی اور رہتی دنیا تک تے یہودیاں تے منہ تے تماچا ماریا انہاں نو ذلیل کر کے رکھ دیتا اور مسلمانوں دی عزت دا دفاع کر کے بگایا ادھر جناب والا اس مسلمان نے انہوں قتل کیتا ہے ایک کلا سی ادھر یہودی رل مل کے آئے تے انہوں اس مسلمان نو شہید کر دیتا ہے اس مسلمان نے شہادت پا لئی ہے سونیا اسلام واسطے ایک مسلمان پہن کی مدد کر دیا ادھر جناب والا یہ شہید ہو گیا ہے معاملہ میرے نبی پاک تک پہنچے آئے میرے آقا نے نارے قتل دے بدلے قتل کرایا ہے تے نارے نبی پاک نے فرمایا یہودیو اور لعنتیو آج دے بعد تواڈا قبیلہ مینوں مدینے چ نظر نہ آوے اس جناب قبیلے نو اس پورے کینکا قبیلے نو نبی پاک نے مدینے کر دیتا ہے نبی پاک نے دبا دور بربا دیتا ہے اور سونے دسم دا مقصد ہے یارے ہوئی تے مسلماناں دی اصل اور مسلماناں دے جوان مسلماناں دے مرد اپنے بھائیاں دی مدد کرتے ہیں اے میداناں چ اتر کے جہاد کرتے ہیں مسلمان مظلوم دے لال کھڑے ہو کے دس دے کہ محمد دے غلاماں دا اے ہوئی شیو ہے کہ قدم قدم تے اپنے مظلوم مسلماناں دی مدد کر کے اپنے رحمان نو راضی کر دے خالق نو راضی کر دے آئیے سونے اپنے ارد گرد دیکھیے بے حیائی تو بچیے اپنے یار کو دعوت دیو بھائی سادہ مشن نہیں ہے اساں بچنا بے حیائی تو عشق مشوقی تو بچنا ہے اساں با حیا کام کرنے نے اساں دل دے اندر نبی پاک دی محبت رکھنی ہے کسے غیر محرم دی محبت نہیں رکھنی اور اساں اپنے دل دے اندر شوق شہادت جذبہ جہاد رکھنا ہے اپنے مظلوم مسلمان بھائیاں دی مدد کا شوق رکھنا آج بھی ایسے نوجوان ہیں میرے اپنے دوست کئی کشمیر کے علاقے کے اندر جا کے شہید ہو گئے صرف شوق شہادت لے کے گئے مظلوم مسلمان بچیاں بیٹیاں ماما بہنا انہاں دی عزت دا دفاع کردے ہیں انہاں کشمیر کے علاقے کے اندر شہادت پائی ہے اللہ پاک میں درد دل نال دعا کو ہاں اللہ پاک انہاں کشمیری مسلمانوں دی مدد فرمائے جلد انہاں نو آزادیاں نصیب فرمائے اور ظالماں نو اللہ عبرت دا نشان بنائے اللہ کو دعا ہے اللہ جو سنے سنایا عمل دی توفیق دے آخر دعوانا ان الحمدللہ رب